عموماً اسی یہی سمجھنے کہ حضرت سیدنا ابراہیم خلیل علیہ السلام نے جیڑی یہ قربانی کیتی ہے حضرت سیدنا اسماعیل علیہ السلام دی ان دی جگہ تے حضرت جبرائیل علیہ السلام وہ ایک جانور لے کے آئے تو امت مسلمہ حضرت ابراہیم خلیل دی اس سنت نو تازہ کردیاں یاد کردیاں ہر سال 10 ذی الحج شریف نو قربانی کردے نے اسی کیونکہ جانور لے کے قربانی کری دیئے حضرت ابراہیم خلیل علیہ السلام دی اس قربانی دے پیچھے اصل ایک بڑا وڈا راز ہے وہ راز اور حکمت کی ہے کہ صرف حضرت ابراہیم خلیل علیہ السلام نے ایک قربانی نہیں دیتی بلکہ آپ دی ساری زندگی ہی قربانیاں دے اندر گزری ہے آپ سرکار دی ساری زندگی قربانیاں دے اندر گزری ہے اسی 4-5 من دا جانور لے کے کوئی بکرا چھترا لے کے تے وہ ذبح کردے پیاں تے قربانیاں کردے پیاں تے جیڑے اسی آپ کھا کے سونے دے نا تے اپنے وزن ودائی جانے آخر اساں بھی تے قربانیاں دینیاں نا اے راز تے حکمت ہے کہ حضرت ابراہیم خلیل علیہ السلام ایک لمحے واسطے بھی اللہ دے راہ تو پیچھے نہیں ہٹے آپ سرکار نے جس ماحول معاشرے دے اندر آنکھ کھولیے او ماحول اور معاشرہ بتاں دا پجاری اپنے ہتھاں نال اپنے خدا بنا کے تے انہاں دی عبادت کر دے ہے انہاں دی پوجا کر دے ہے حضرت ابراہیم خلیل علیہ السلام نے دعویٰ کیتا انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا آپ سرکار نے دعویٰ کیتا کہ جنہاں نو تسی خدا بنائیں دے ہو نا اپنے ہتھاں نال تے پھر انہاں دی عبادت کر دے ہو اے کوئی نہیں خدا او اے جڑا آسمانہ نو بھی پیدا کرن والا ہے آسمانہ تے زمینہ دوواں نو پیدا کرن والا ہے خدا صرف ایک یہ تے آپ نے فرمایا حنیفا میں اس ایک خدا دے منن والا تے ہر باطل تو جدا حنیف دا معنی ہر باطل تو میں کٹیاں تے صرف ایک رب نال میری لو لگی ہے آپ سرکار نے ساریاں تو پہلا اے اپنی زبان نال جہاد کیتا آپ نے انہاں نو جویں پنجابی چاندے نا بندہ جدو کوئی برائی ویکھے یا نفرت ہوئے ان تے غصے دی وجہ نالو کچیچیاں ان چڑھ راندیاں نے اللہ تعالیٰ دے پاک خلیل نو نا او جدو برائی کر دیا ہے نا تے انہاں بتاں دی پوجا کر دیا ہے تے اس شیر خدا دے نو حضرت ابراہیم خلیل کلے شیر خدا دا ہاں اسلے آپ سرکار نو نا کچیچیاں چڑھ دیاں ہیں بیارے کیوں انج کر دینے تے آپ سرکار اس موقع دی تاڑے چران دیا ہے میں کوئی موقع لبے سہی تے موڑ میں انہوں دساں اللہ تعالیٰ نے حضرت ابراہیم خلیل علیہ السلام نو او موقع دیتا وقت آیا او قوم ایک میڑے تے جاندی ہندی آئی جدو جان لگے نا میڑے تے حضرت ابراہیم خلیل علیہ السلام نو بھی انہاں دعوت دیتی انہاں کیا ہو جناب میڑے تے چلیے حضرت ابراہیم خلیل علیہ السلام جیڑی آپ سرکار دے اندر غیرت آئی نا ایمان آڑی اس غیرت ان کوئی نہ جان دینا آپ سرکار نے انہوں نے جواب دیتا فقال انی سقیم آپ نے فرمایا میں بیمار ہاں میں دوڑے نال نہیں جا سکتا یعنی میڑے جڑے نا انہاں دے رسم و رواج یہ انہاں دی وراثت ہے اکثر جڑا نا اسی دوواں وراثتاں تے عمل کرنے ایک وراثت سن آئی ہے نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی طرفوں او اللہ دا قرآن یا شریعت مصطفیٰ ہے دوجی وراثت سن لبی ہے غیران دی طرفوں یہود و نصارہ دی طرفوں
یعنی یہ میلے تے انہاں دے رسم و رواج ہن اسی ایڈے کچے ایک مسلمان ہاں اسی نبی پاک سرکار نال بھی مٹھا مٹھا رشتہ رکھنا چاہنے ہاں اسی چاہنے ہاں بس ساڈی تار ایدے بھی جڑی رہے تے کچھ مٹھا مٹھا اسی انہاں نال بھی اپنے تعلق بنائی رکھیے تے دوواں پاسے تاراں جڑن نال کام نہیں بندا کام ادوں ہی بننا ہے جدوں اپنے آپ نو حضور دی غلامی وچ لے ہونا ہے جیڑا بندہ حضور دے در تے ایک واری آ جائے نا تے تار اپنی جوڑ لوے محمد عربی نال پھر اللہ ایتھے بھی پار کردا ہے اللہ اگلے جہان وچ بھی پار کردا ہے اچھی بولو سبحان اللہ حضرت ابراہیم خلیل علیہ السلام نے ساریاں تو پہلا اپنی جان دی قربانی دیتی جدو وقت آیا نا تے انہاں آکھیا آؤ میلے تے چلیے تے حضرت ابراہیم خلیل علیہ السلام نے فرمایا انی سقیم آپ سرکار نے فرمایا میں بیماراں میں دوڑے نال نہیں جا سکتا او قوم میلے تے چلی گئی حضرت ابراہیم خلیل علیہ السلام اے شیر خدا دے حضرت ابراہیم خلیل نو جدو پتہ لگاؤ قوم میلے تے چلی گئی ہے آپ سرکار انہاں دے بت خانے دے اندر گئے آپ سرکار نے کوہاڑا چایا سارے بتانو ٹوٹے ٹوٹے کر دیتا آپ سرکار نے انہاں سارے دے ٹکڑے کیتے فجعلہم جذاذا الا کبیر اللہم لعلہم الیہ یرجعون قالوا من فعل هذا بآلہتنا انہو لمن الظالمین جدو او قوم واپس آئی انہاں کے ویکھیا آپ سرکار نے سارے خداواں دے ٹوٹے ٹوٹے کر کے جڑا وڈا خدا سی انہاں دا وڈا بت اوندے موڈے تے کوہاڑا رکھ کے حضرت ابراہیم خلیل سرکار واپس آ گئے نے جدو قوم آئیے میلے تو واپس آ کے انہاں ویکھیا انہاں دے خداواں دا بڑا بھیڑا حشر ہویا پیا بڑا برا حشر ہویا پیا او آپس دے اندر جے میں گویاں کرن لگ پائے گلاں کرن لگ پائے کی دو جی کڑو پوچھ دینے آندے نے یار ساڑھے خداواں دا اے حال کہیں کیتا ہے انہاں چو ایک بندہ بولیا آکھن لگا یار ایتھے ایک نوجوانے جندہ نا ابراہیم قالوا سمعنا فتى يذكرهم يقال له ان آپس دے اندر ایک گلنا کیتیاں آکھن لگے ایتھے ایک نوجوان راندہ ہے جندہ نام ابراہیم ہے اساں اوندے کولوں سنیا ساڈے خداواں دے بارے گلاں کردا سی برا بولدا سی ساڈے خداواں نو کچہری لگ گئی انہاں حضرت ابراہیم خلیل علیہ السلام نو بلایا جدو اللہ دا خلیل آیا جس بندے نو اللہ اپنا یار بنایا ہوئے واتخذ اللہ ابراہیم خلیلا جس بندے نو خدا اپنا یار بنایا ہوئے خلیل بنایا ہوئے اوہی بندہ یار جنہوں اپنا خدا یار بنایا ہوئے اس یار دے اندر پھر غیرت دیونی ہے آج ساڑھا ہے دستور ہے میرا کوئی یار ہوئے اگر کسے جگہ تے کھلوتا ہوئے میرے بارے کوئی بندہ گل کرے میری برائی کرے ان دے کڑو برداشت نہیں ہونی انہیں آکھنا یار میری کنڈوں پچھے جو مرضیہ کردہ رویں لیکن ساڑھا استاد ہے ساڑھا یار ہے ان دے بارے بکواس نہ کری منہ نہ کھولی اور ایک میں ہو سکتا ہے لوگ خدا بنا کے انہاں دی پوجا کر دیتے حضرت ابراہیم اللہ دا خلیل ہوئے اللہ دا یار ہوئے او کہ میں برداشت کردہ آپ سرکار کڑو برداشت جو نہیں ہویا تاں کر کے انہاں دے خداواں دے ٹوٹے ٹوٹے کیتے نے جدو او واپس آئے نے انہاں حضرت ابراہیم خلیل نو بلایا دربار دے اندر حضرت ابراہیم خلیل کڑو پوچھ دینے آندے نے قالو
أأنت فعلت هذا بآلهتنا يا إبراهيم قال بل فعله كبيرهم هذا فاسألوهم إن كانوا ينطقون۔ حضرت ابراہیم خلیل کو پوچھن لگے آندے نے اے ابراہیم ساڑھے خداواں دا اے حال کہیں کیتا ہے۔ حضرت ابراہیم خلیل اللہ دا جو یار بولیا آپ سرکار فرما دینے یار میں نو کی پتا اے دوڑا وڈا خدا ہے جندے موڑے تے گھاڑا پہ انہی کوڑ چڑی ہونی ہے انہی جوش آیا ہونے انہی غیرت دی وجہ نال انہا نو ماریا ہونے بس ساڑھے ہوں دیاں کدیں اور بھی خدا ہو سکتے نے اندے کوڑو پچھو متے انہی دوڑے خدا ماندہ اے حال کی تاوے او سارے آکھن لگے ثم نکسو علی رؤوسہم لقد علمت ما هؤلاء ينطقون۔ آکھن لگے اے ابراہیم تو جاننا میں اے نہیں بول سکدا اے کیویں کلام کر سکدا ہے جدو لا جواب ہو گئے اللہ دے پاک خلیل نے فرمایا افتعبدون من دون اللہ ما لا ينفعكم شيئا ولا يضركم۔ حضرت ابراہیم خلیل نے فرمایا کڈے بے وقوف ہو آخر ہوتے انسانی اللہ دماغ بھی دیتا ہے جانور تے نہیں تساں اینا بھی نہیں سوچ سکدے جیڑا دھاڑے نفع نقصان دا مالک نہیں ہو سکدا جیڑا بول کے دھانو نہیں دس سکدا جیڑا نفع نقصان نہیں دے سکدا تسی کیوں ان دی عبادت کر دیو پھر کیویں انہاں نو خدا من سکدے ہو جدو لا جواب ہو گئے حضرت ابراہیم خلیل دے سامنے اللہ وحدہ لا شریک مولا سوڑے نے اس پاک تے شیر خدا دے موحد حضرت ابراہیم خلیل دی شان نو ظاہر فرمایا او تے پھر رب مالک رب جتھے چاہوے اپنی شان نو ظاہر فرما سکدا وے او اللہ جس میدان چاہوے خواجہ عبدالواحد بن زید بصری رضی اللہ تعالیٰ عنہ سرکار بصرے شہر دے بڑے وڈے مجاہد ہوئے نے بڑے وڈے صوفی اللہ دے ولی ہوئے نے بڑے وڈے مجاہد ہوئے نے آپ سرکار ایک باری جہاز دے بحری جہاز دے بہ کے دریا دے اندر سفر کردیاں آپ سرکار سفر فرما رہے نے طوفان آیا خواجہ عبدالواحد بن زید بصری رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا جہاز سمندر دے پار چلا گیا جنگل دے اندر چلا گیا خواجہ عبدالواحد بن زید بصری رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے ویکھیا اس جنگل دے اندر ایک نوجوان ہے جڑا اپنے ہاتھ نال بت نو بنا کے خدا بنا کے ان دی پوجا پیا کردا ہے ان دی عبادت پیا کردا ہے خواجہ عبدالواحد بن زید بصری رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے جدو اس نوجوان نو ویکھیا اپنے ہتھاں نال اپنے خدا نو بنا کے بت بنا کے ان دی پوجا پیا کردا ہے خواجہ عبدالواحد بن زید بصری سرکار نے فرمایا اے نوجوان کیوں اس بت دی پوجا کر رہا میں خدا کائنات کوئی ہے جڑا تینوں بھی پیدا کرنا ہے مینوں بھی پیدا کرنا ہے بلکہ سارے آسمانہ زمینہ دے بنان والا وے او نوجوان خواجہ عبدالواحد بن زید بصری نو آندہ ہے دھوانو کمیں پتہ لگا ہے خدا ایک یہ جنہیں دھوانو بنایا ہے مینوں بنایا ہے دھوانے کوڑ کی دلیل خواجہ عبدالواحد بن زید بصری رضی اللہ تعالیٰ عنہ
عنہ سرکار فرماندے نے فرمایا ساڈے کول اللہ دے ایک ہون تے ساریاں تو وڈی دلیل اللہ دا قرآن ہے، اللہ دا کلام ہے جڑا اللہ نے اپنے پاک حبیب تے نازل فرمایا وے۔ فرمایا ساڈے کول اللہ دا قرآن ساریاں تو وڈی دلیل ہے، اے قرآن خدا دا دلیل ہے جڑا قرآن دستا ہے خدا ایک کے اللہ ایک کے۔ اس نوجوان نو جدو خواجہ عبدالواحد بن زید بصری سرکار نے دسیا اللہ ایک کے، او آکھن لگا او قرآن لیاؤ میرے سامنے۔ اگے لوگ قرآن پڑھ دے ہوندے سن، اپنے کول رکھ دے ہوندے سن، لوگاں نو قرآن دے نال محبت سی۔ اے تے اساں بے قدرے ہو گیا جنہ قرآن نو کنڈ کیتی ہے، جدو دا قرآن چھڑیا سانو اپنیاں عزتاں دی خبر نہیں رہی، دنیا دے اندر برباد ہو گیا۔ ایتھے وکری بربادی ہے، اگلے جہان وکری بربادی ہونی ہے۔ کامیاب اونا لوگ ہی ہونا ہے جنہ اللہ دے قرآن نال وفا کرنی ہے یا آمنہ دلال نال وفا کرنی ہے۔ کامیاب او نہیں ہونا ہے دماں جہانہ دے اندر۔ خواجہ عبدالواحد بن زید بصری رضی اللہ تعالی عنہ سرکار قرآن لے کے اس نوجوان دے سامنے گئے۔ جدو آپ سرکار گئے نے او نوجوان آکھن لگا آندہ میں تے پڑھایا کوئی نہیں، مینوں کوئی نہیں ہوندہ، مینوں پڑھ کے سناؤ۔ خواجہ عبدالواحد بن زید بصری رضی اللہ تعالی عنہ سرکار نے اللہ دا قرآن پڑھیا۔ آپ سرکار نے قرآن کھولیا، قرآن پڑھنا شروع کیتا۔ جدو آپ سرکار نے قرآن پڑھیا الف لام هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون۔ جدو آپ سرکار نے قرآن پڑھیا اس نوجوان دے سامنے، انہیں کلمہ پڑھیا، مسلمان ہو گیا۔ آکھن لگا میں گواہی دینا اللہ تو سوا اور کوئی ذات عبادت دے لائق نہیں۔ ایک کلام ایڈا عام کلام نہیں، ایک کلام کسے دنیا دار دا نہیں ہو سکتا۔ ایک قرآن ایک کلام واقعی قرآن خدا دا کلام ہے، ایک خدا دا کلام ہے۔ انہیں کلمہ پڑھیا، مسلمان ہو گیا۔ خواجہ عبدالواحد بن زید بصری رضی اللہ تعالی عنہ سرکار جدو واپس ہون لگے اس جنگل چوں، او نوجوان خواجہ عبدالواحد بن زید بصری نو عرض کرن لگا آندہ حضور کلمہ پڑھا کے مسلمان کیتا جے، ہن مینوں کتھے چھڑ چلیو، مینوں اپنے نال اپنے شہر وچ لے جاؤ تاکہ میں دین پڑھاں، دین سکھاں، لوگاں نو سکھاواں، میری آخرت سمر جاوے۔ اگے لوگ علم دین اس نیت نال پڑھ دے ہوندے سن تاکہ آپ بھی انسان بڑھ جائیے، اگا لوگاں نو علم دین دس کے انہاں نو بھی انسان بنائیے۔ اگے نوکریاں دی غرض نال علم دین نہیں سی پڑھیا جاندہ، نوکریاں دی خاطر تعلیم نہیں سی پڑھی جاندی۔ اگے لوگ علم اس واسطے پڑھ دے ہوندے سن تاکہ اپنے آپ دی سمجھ لگ جاوے، اس رب رحمان دی معرفت حاصل ہو جاوے۔ او نوجوان خواجہ عبدالواحد بن زید بصری سرکار دے نال آیا۔ آپ سرکار نے لوگاں نو بلایا، کئیاں لوگاں دے کولوں آپ سرکار نے درہم دینار اکٹھے کر کے کچھ اپنے کولوں پیسے رڑا کے اس نوجوان نو دیتے۔ آپ سرکار نے فرمایا لے اے کچھ دنہ دا خرچے جنہ چرے تھے روے گا خرچہ کردہ روی،
جدو واپس جان لگے پھر کوئی اپنا کام کاروبار بنا لویں جے ایتھے ویرانا ہوئے چند ایک دنہ دا خرچہ اسی دوانو دینے او نوجوان آکھن لگا خواجہ عبدالواحد بن زید بصری نو آکھن لگا اے خواجہ عبدالواحد بن زید بصری نو آکھن لگا عرض کیتی عبدالواحد جدو میں جنگل دے اندر راندہ ہوندہ ساں اونا بتاں دی پوجا کردہ ساں جتھے میں نو کوئی خبر نہیں اسلام کیے دین کیے جے اس جگہ تے رب میں نو روزی عطا فرما سکتا وے ہن تے میں کلمہ اونا دا پڑھ لیا ہے ہن رب جانے یا رب دا حبیب جانے ہن رب جانے یا رب دا حبیب جانے میں نو انہا پیسیاں دی کوئی لوڑ نہیں اگے میں اتھے بتاں دی عبادت کر داریاں بتاں نو پوج داریاں جے رب اتھے روٹی دیتی ہے ہن کلمہ سونے نبی دا پڑھ لیا ہن رزق روٹی دی لوڑ کوئی نہیں خواجہ عبدالواحد بن زید بصری رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ رات نو ستے مولانا روم رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار نے ایک بڑی سونی حکایت نقل فرمائیے او بھی درمیان سناندہ جاواں مولانا روم رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار فرماندے نے ایک نوجوان بتاں دا پجاری ساری رات عبادت کردہ ہوندہ سی یا سنم یا سنم یا سنم دیاں آوازاں لا کے بتاں دا نا لے لے کے عبادت کردہ سی ایک رات اندے موچو یا سمد اللہ دی صفت بے نیاز دا لفظ نکلیا وے جدو اندے موچو اینا لفظ نکلیا اللہ وحدہ لا شریک مولا سونے نے عرشہ تو پار آواز دیتی اے میرے بندے حکم کیتا جاوے فرشتے عرض کر دینے یا مولا انہیں ساری زندگی بتانو پکاریا ہے یا سنم آندہ رہا ہے اندے موچو ایک واری بے اختیار یا سمت دا لفظ نکل گیا ہے تو پھر بھی انہوں جواب دیتا ہی اللہ وحدہ لا شریک مولا سونے نے فرمایا او فرشتیو انہیں ساری زندگی بتان دے اندر گزاریے بتان نو آوازاں دیندہ رہا وے بتان اندی نہیں سنی جے آج میں بھی اپنے بندے نو آواز نہ دے ماں پھر میرے تے بتان دے درمیان کی فرق رہا یہی مطلب ہے جڑا حضرت ابراہیم خلیل نے فرمایا کڈے بے وقوف ہو افلکم ولما تعبدون من دون اللہ افلا تعقلون حضرت ابراہیم خلیل نے انہاں نو فرمایا کیوں انہاں بتاں دی عبادت کر دے ہو کیوں انہاں دی پوجا کر دے ہو جڑے دوانو نفع نقصان نہیں دے سکدے جڑے دوڑے نفع نقصان دے مالک نہیں ہر شاید دا مالک صرف اللہ اوہی نفع نقصان دا مالک خواجہ عبدالواحد بن زید بصری رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ رات نو ستے نے آپ نے ویکھیا جنت دے اندر ایک بڑا سونا تخت لگ گئے ان دے سجے کھبے موتیاں دے ہار بڑے نے اس تخت دے اتے ایک نوجوان خوبصورت لڑکی بیٹھی ہے جڑی لڑکی آوازاں لا رہی ہے ہن بڑی دیر ہو رہی ہے بڑی دیر ہو رہی ہے اس تو کہ صبر نہیں کیتا جا سکتا خواجہ عبدالواحد بن زید بصری رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار جدو اٹھے نے آپ نو پتہ لگا او نوجوان بیمار ہو گیا جنہوں کلمہ پڑھا کے جنگل چوں مسلمان کر کے لیاندہ جڑے بتاں دی پوجا کردہ ہوندہ سی آپ سرکار اس نوجوان دے کوڑ گئے نے آپ سرکار دے جاندیاں آپ نے اس نوجوان دے کوڑو پوچھا سنا تیری کوئی آخری خواہش ہوئے جڑی پوری کیتی جاوے انہیں آکھیا میری کوئی آخری خواہش نہیں اس نوجوان دی روح پرواز کر گئی جدو اس نوجوان دا وصال ہویا آپ سرکار نے ان دی تجہیز و تکفین کی تیر جدو او تجہیز و تکفین کرن تو بعد آپ سرکار واپس آ گئے اس نوجوان دا جنازہ پڑھان تو بعد واپس آ گئے رات نو خواجہ عبدالواحد بن زید بصری رضی اللہ تعالیٰ عنہ سرکار پھر ستے نے جدو ستے نے خواب دے اندر ویکھیا وے
जन्नत दे अंदर ओही तख्त लगावे, ओही जन्नत दी हूर है, ओही नौजवान उस जन्नत दी हूर दे कोल बैठा है। ख्वाजा अब्दुल वाहिद बिन ज़ैद बसरी सरकार अर्ज करदे ने, या मौला की हिकमत की राज है। इनू 3 दिन होए ने इन्हें कलमा पढ़िया वे, इनू ते मैं जंगल चो लियांदा, सारी जिंदगी इन्हें बुतां दी पूजा कीती है। रब्बुल आलमीन ने इरशाद फरमाया, हुक्म फरमाया, ऐ अब्दुल वाहिदा यही ते इस नौजवान दा कमाल है, सारी जिंदगी बुतां दी पूजा कीती है, नफे नुकसान दा मालिक उन्हां नू समझिया, लेकिन इनू जदों पता लगा वे बुत कोई नफा नुकसान नहीं दे सकते। हकीकत जो करन वाली जात है सिर्फ रब्बुल आलमीन दी जात है। इन्हें कलमा मुहम्मद अरबी दा पढ़िया है, साडे दर ते वापस आया है। असां 3 दिनां दी बरकत नाल इनू जन्नत दे चाला मकाम अता फरमाया है। कोई नफा नुकसान नहीं कर सकते। हजरत इब्राहिम खलील अलैहिस्सलातु व तस्लीम ने उन्हां लोगां नूं शिकस्त दिती। आप सरकार ने फरमाया हुण सारियां तो पहला आपने अपनी जान दी कुर्बानी दिती है। ओ जानवर दी कुर्बानी करना बड़ी सौखी है, 20-25 हज़ार हिस्सा पा के जानवर दी कुर्बानी करना बड़ी सौखी है। सारे इस कुर्बानी ते अमल करते ने, लेकिन हजरत इब्राहिम खलील दी सारी जिंदगी कुर्बानियां दे अंदर गुजरी है। सारियां तो पहला आप सरकार ने अपनी जान दा नजराना पेश किया अपने रब दी बारगाह दे अंदर, क्योंकि दावा जो कीता सी, इन्नी वज्जहतु वजहिया लिल्लज़ी फतरस समावाति वल अर्द हनीफा। हनीफ आंदे उन्होंने जेड़ा हर किसे तो कट्या होवे, एक मौला दे नाल उनदा रिश्ता जुड़िया होवे। हजरत इब्राहिम खलील नूं सारियां तो पहला उन्हां अग तैयार कीती, मंजनीक दे अंदर रख के हजरत इब्राहिम खलील नूं अग दे अंदर उन्हां लोगां ने सट्टिया। नमरूद ते उन्हां दे कबीले वालियां ने, ओ आजर वर्गियां ने, सारे मुशरिकीन ने, काफिरां ने रल के हजरत इब्राहिम खलील नूं अग दे अंदर सट्टिया। हजरत जिब्राइल अमीन आप दे कोल तशरीफ लेके आ गए, आके अर्ज कीती, ऐ अल्लाह दे खलील अगर हुक्म फरमावो मैं अग नूं बुझा दियां, इन्नी बारिश लियावां अग दा एक अंगारा भी ना रह जावे, आखो ते हनेरी इंदी चलावां कोई शै नजर ना आवे धरती ते। हजरत इब्राहिम खलील फरमांदे ने, फरमाया सवादी ते होना यारी दा, अगे अल्लाह कोलो जो भी लियावे मंग के लियावे, अज बगैर मंगण तो वेने आ मालिक आउंदा या नहीं। हजरत जिब्राइल अमीन वापस चले गए। हजरत इब्राहिम खलील अलैहिस्सलातु वस्सलाम अग दे अंदर गए ने, अल्लाह अग नूं हुक्म फरमाया, कुलना या नारुकुनी बरदाओ असला इब्राहीम। अल्लाह हुक्म फरमाया, इब्राहीम ते सलामती नाल ठंडी हो जा। अग ठंडी हो गई, गुलजार हो गई। हजरत इब्राहीम खलील ते ए पहली कुर्बानी आप सरकार ने दिती, अपनी जान दा नजराना पेश किया अपने मौला दी बारगाह दे अंदर। सारी जिंदगी कुर्बानियां देंदे गुजरी है। ए असल जड़ी 12वें महीने जाके कुर्बानी करी दी है। इस कुर्बानी दा की मतलब है, 11 महीने हर कुर्बानी आस्ते तैयार रहना पौंदा है। 12वें महीने वाली
والی قربانی اے درس دیندی ہے اے سبق دیندی ہے جانور قربان کرنے سوکھے نے لیکن قربانی اوہی قربانی ہوندی ہے جویں کربلا وچ پاک حسین 72 تن دے کے دسیاوے جانور قربان کرنا سوکھا ہے لیکن نبی دے دین آستے اپنی جان دا نظرانہ پیش کرنا ہے صرف حضور دی اہل بیت ہی کر سکتے نے صرف حضور دی اہل بیت ہی کر سکتے نے 12ویں مہینے والی قربانی ہے درس دیندی ہے 11 مہینے تیاری کرو ہر قربانی آستے جدوں بھی حضور دے نام تے قربانی دینی پوے اپنی جان دا نظرانہ دینا پوے تاں وی قربان کریا جے مال دے نال قربانی دینی پوے مال بھی قربان کریا جے وطن قربان کرنا پوے تاں وی قربان کریا جے اولاد قربان کرنی پوے تاں وی قربان کریا جے حضرت ابراہیم خلیل نے اے ساریاں قربانیاں دتیاں نے پہلو جان دی قربانی دیتی ہے ہن جدو وقت آیا آپ سرکار اپنی زوجہ محترمہ تے اپنے بچے نو لے کے بیت اللہ شریف دے اندر چھڑ کے آئے ہن آپ سرکار نے اپنی زوجہ محترمہ دی قربانی دیتی ہے اپنی اولاد دی قربانی دیتی ہے آپ سرکار اپنی زوجہ تے اپنے دودھ پیندے بچے نو اس جنگل بیابان دے اندر مکے شہر دے اندر چھڑ کے جدو واپس ہون لگے نے حضرت بی بی حاجرہ پاک نے پوچھا آپ ہی چھڑ چلے ہو یا اللہ دے حکم نال چھڑ چلے ہو حضرت ابراہیم خلیل دا او دعویٰ انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا ہر باطل تو جدا میرا منہ صرف اللہ علیہ پاس سے راندہ ہے صرف ایک نال یاری ہے ایک نال سنگت ہے ان دے حکم تو بغیر تے ابراہیم خلیل کچھ بھی نہیں کر سکتا آپ سرکار اپنی زوجہ محترمہ نو پہلا اپنی جان دی قربانی دیتی ہے ہن اپنی بی بی پاک دی قربانی دے رہنے رب دے راہ دے اندر اپنے دودھ پیندے بچے دی قربانی دے رہنے بچہ بھی ہوئے جڑا آخری عمر دے لب ہے آخری عمر دے اندر لب ہے آخر یاری تے ہے اللہ دے خلیل دی اللہ دے نال آپ سرکار جدو چھڑ کے واپس آئے نے آپ نے دعا منگی ربنا انی اسکنت من ذریتی بواد غیر زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون آپ سرکار نے اپنے دودھ پیندے بچے دیتے اپنے بی بی پاک دی قربانی دیتی آپ سرکار چھڑ کے واپس آ گئے نے حضرت سیدہ حاجرہ سلام اللہ علیہ جدو آپ سرکار نے ویکھیا ایسی وادی دے اندر چھڑ کے گئے نے جتھے کھان پین آستے سامان کوئی نہیں نہ کھان دا کوئی سامان لبدا ہے نہ پین دا کوئی سامان لبدا ہے آپ دی چھاتی مبارک کچوں بھی دودھ خشک ہو گیا آپ سرکار نے صفا مروہ تے 7 چکر لائے اللہ وحدہ لا شریک مولا سونے نے آپ دی یاد قیامت تک واسطے ہر حاجی دے اتے لازم کر چھڑیا
فرمایا کہ جتھے ساڈی پاک بی بی دوڑ دی رہی ہے اتھے دوڑنا ہے. جدو آپ واپس آئیاں نے حضرت اسماعیل علیہ السلام دی ایڑیاں دے نال اتھے چشمہ نکلیا پیا زمزم دا. نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا او دو چشمہ نکلیا سی زمزم دا ہن بعد چونا کھو بنایا. حضرت نبی پاک سرکار نے فرمایا اللہ رحم کرے ساڈی ماں ہاجرہ تے اگر آپ انہوں زمزم نہ دیاں قیامت تک واسطے پورے عرب دے اندر پانی پانی ہو جانا سی. بی بی ہاجرہ دا بھلاوے جنہیں زمزم آکھیا تے پانی اوتھے رک گیا چشمہ بن گیا اپنی جگہ تے رک گیا. غرض حضرت ابراہیم خلیل نے دوجی قربانی دیتی اپنی بی بی پاک دی تے اپنے دودھ پیندے بچے دی. صرف آخری قربانی نہیں دیتی جس نو اسی منانے ہاں جس دی یاد دے اندر اسی 20-25-30 ہزار دا آخر بکرا چھترا کرنے ہاں وڈی قربانی دے اندر حصہ پا لیا. او قربانی کرنی سوکھی ہے لیکن اے جڑے دو لتاڑے جانور زمین تے ٹردے پھر دینے کوئی 2 من دا نوجوان ہے کوئی 3 من دا نوجوان ہے. آخر اے نامی اپنیاں جانا دا نظرانہ پیش کرنا ہے اے نامی قربانی دینی ہے جویں ابراہیم خلیل نے اللہ واسطے قربانیاں دیتیاں نے ایویں ہر نوجوان نے حضور دے دین واسطے قربان ہونا ہے. ناستے قربان ہونا ہے اوہی بندہ مومن ہے جڑا اپنی جان مال اولاد ہر شینو حضور دے دین توار چھڑے اللہ دے راہ توار چھڑے. آخر اے بھی قربانی دینی ہے. اجے میں نہیں آندہ کہ تسی ہونی قربانیاں دیو اپنیاں جاننا دیو لیکن جدو دین تے اوکھا ویڑا جاوے دین دا مالک تے انج ربے جدو دین تے اوکھا ویڑا جاوے پھر رب اپنے بندیاں نو آزمان دے. اے میرے بندے نے کوئی 2 من دا نوجوان ہے کوئی 3 من دا 10 من دا جنہ کسے دا وزن ہے اے سال بعد 12ویں مہینے والی قربانی تے کر دینے لیکن اپنی جان میرے دین واسطے وار دینے یا نہیں. اے بھی اللہ دے راہ تے اپنیاں جاناں وارنیاں پوندیاں نے. جدو دین تے اوکھا ویڑا آیا پیچھے نہ ہٹیا جے حضور دے دین واسطے اے بھی قربانی ضرور دے ویا جے. جدو شہید ہو کے رب دی بارگاہ دے اندر جاؤ گے اے قربانی دے کے رب دی بارگاہ دے اندر جاؤ گے اللہ دعا جہانہ دے اندر پار فرما دے گا. حضرت ابراہیم خلیل نے دوجی قربانی دیتی اپنی بی بی پاک دی اپنے دودھ پیندے بچے دی آپ سرکار نے قربانی دیتی. پھر ایک وقت ایسا آیا آپ سرکار دے دور مبارک دے اندر 61 سالی آ گئی. حضرت ابراہیم خلیل دے دور دے اندر 61 سالی آئی. گھر آلیاں حضرت ابراہیم خلیل نو آکھیا آٹا ختم ہو گیا جاؤ آٹا لے کے آؤ. آپ سرکار توڑا چایا نمرود دے دربار دے اندر پہنچے نے. نمرود نے حضرت ابراہیم خلیل نو آکھیا آکھن لگا اے ابراہیم میں انی دیر تک آٹا نہیں دیواں گا جنی دیر تک مینوں سجدہ نہیں کریں گا. سجدہ کریں گا پھر آٹا دیواں گا کیونکہ او تے اپنے آپ نو خدا سمجھدا سی ساریاں نو اپنے دربار دے اندر جھکا کے رکھدا سی. حضرت ابراہیم خلیل نے فرمایا تو آٹا نہیں دینا نہ دے. اے سر جدوں بھی جھکے گا ایک رب العالمین دے سامنے جھکے گا. آٹا نہیں دینا نہ دے آٹا نہیں دینا رکھ اپنا آٹا اپنے کول. انہیں حضرت ابراہیم خلیل نو آکھیا آندہ ہے آؤ میرے نال میدان لالو مناظرہ کرو مقابلہ کرو اگر تسی جت گئے پھر آٹا دیاں گا. حضرت ابراہیم خلیل نے فرمایا گل کر میرا خدا اوئے جڑا رب یلذی یحیی و یمید میرا رب اوئے جڑا زندگی بھی دیندہ ہے موت بھی دیندہ ہے. اس بے وقوف نو سمجھ کوئی نائی انہیں آکھا ایک کم تے میں بھی کر لینا. قید خانے چو ایک بندہ بلایا انہوں رہا کر دیتا. آکھن لگا لے انہوں پھانسی دی سزا سی انہوں میں چھڑ دیتا ہے اے تے زندگی میں بھی دے لئیے
مجمع چو ایک بندے نو سدیا تلوار مار کے اندہ سر لایا آندہ لے انہوں میں موت دے دیتی ہے خیری میری بندہ سی حضرت ابراہیم خلیل نے فرمایا تو زندگی موت دا مطلب نہیں سمجھیا ہن میں تینوں سمجھانا وا آپ سرکار نے فرمایا میرا خدا اوے جیڑا سورج نو مشرق والے پاسوں چاڑ دے مغرب والے پاسے غروب کر دے جے تو خدا ہے فات بہا من المغربی مغرب والے پاسوں چاڑ کے وکھا ہن نمرود جدو لا جواب ہو گیا فبہت الذی کافر جدو کافر کھچ ہو گیا لا جواب ہو گیا حضرت ابراہیم خلیل نو آکھن لگا آندے جا آٹا نہیں دیندہ جو مرضیہ کر لے حضرت ابراہیم خلیل نے ایتھے بھی قربانی دیتی ہے آپ سرکار نے توڑا موٹے تے رکھیا واپس آ گئے واپس گھر لاندیاں خیال آیا اگر گھر آٹا نہ لے کے گیا تے گھر دیاتے پوچھنے ہیں آپ سرکار نے رستے چو ریت بڑی توڑے دے اندر توڑا موٹے تے رکھیا آپ سرکار واپس آ گئے اور ریت گھر رکھی سو گئے جدو سون تو بعد اٹھے نے گھر دے اندر ویکھیا کھانا تیار ہے حضرت ابراہیم خلیل نے اپنی زوجہ محترمہ کوڑو پوچھا فرمایا اے آٹا کی دعا ہے آپ دی بی بی پاک آکھن لگی آٹا او یہ جڑا تسی لے کے آئے ہو حضرت ابراہیم خلیل فرما دینے میں تے توڑے چ ریت بھر کے لے کے آیا آپ دی بی بی پاک حضرت سارا فرماؤں لگیاں آپ فرما دیاں نے جس رب دے نا تے غیرت کر کے نمرود دے دربار دے اندر لڑ کے آئے ہو جس رب دے نا دی غیرت کیتی جے اس رب نے اس ریت نی آٹا بنا چھڑیا ہے اس رب نے ریت نی آٹا بنا چھڑیا حضرت ابراہیم خلیل نے ساری زندگی قربانیاں دے اندر ہی گزاری ہے پہلوں اپنی جان دی قربانی پیش کی تھی اپنی اولاد دی اپنی بی بی دی اپنے وطن دی ہونا آپ سرکار نے وہ وطن بھی چھڑ دیتا آپ سرکار وطن چھڑ کے بھی واپس آ گیا آپ سرکار نے اے بھی قربانی دیتی پھر وقت آیا جدو حضرت اسماعیل علیہ السلام دی قربانی دا وقت آیا آپ سرکار نے خواب ویکھیا بالکل مختصر گل کردہ جاواں آپ سرکار نے رات نو خواب ویکھیا حضرت اسماعیل علیہ السلام دے بارے آپ سرکار نے حضرت ابراہیم خلیل نے خواب ویکھیا آپ سرکار نے خواب ویکھیا کہ آپ سرکار قربانی کر دے پہنے اپنے پتر نو اللہ دے رات قربان کر رہنے ایک رات خواب ویکھیا دوجی رات بھی یہی خواب ویکھیا تریجی رات بھی یہی خواب ویکھیا چوتھی رات جدو آپ سرکار دی آئی آپ سرکار سویرے اٹھے نے حضرت اسماعیل علیہ السلام نو تیار کیتا آپ فرماندے نے فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين آپ سرکار نے خواب ویکھیا اپنے پتر نو ذبح کر رہے نے آپ فرماندے نے یا بنیا انی ارا فی المنام میں خوابج ویکھیا میں تیرے اتے چھرا چلا رہا تینو ذبح کر رہا فانظر ماذا ترا ویک تو کیا نے تیری کی رائے پتر کو کوئی جواب نہیں دیتا حضرت اسماعیل خلیل باپ بھی اللہ دا نبی ہے بیٹا بھی اللہ دا نبی ہے حضرت اسماعیل علیہ السلام جواب دین دینے فرمایا یا ابت فعل ما تؤمر ستجدنی ان شاء
من الصابرین۔ فرمایا ابو جی جو دھانو اللہ دا حکم آیا ہے، ماں تمہارو جو دھانو حکم دیتا گیا ہے تسی اون دے مطابق عمل فرماو، ستا جی دنی ان قریب تسی مینو پاو گے اللہ من الصابرین۔ اگر اللہ نے چاہیا تے مینو صبر کرنالے لوگاں وچوں پاو گے۔ ان دا مطلب ہے حضرت اسماعیل علیہ السلام کدائیں بھی نہیں پڑھے، ایک دن بھی نہیں پڑھے، لیکن آپ سرکار نے فرمایا تسی مینو اونا لوگاں وچوں پاو گے جڑے صبر کرن والے لوگ نے۔ آپ سرکار نے تے اجے دنیا تے ویکھی کچھ نہیں، لیکن آپ سرکار دے سامنے اونا نیک لوگاں دا ایک گروہ پیش کیتا گیا جڑے اللہ دی بارگاہ دے اندر صبر کرن والے لوگ سن۔ آپ سرکار نے تاں عرض کیتی ابو جی مینو اوویں پاو گے جویں اللہ دے نیک بندے صبر کر دے نے۔ تاں کر کے خواجہ غلام فرید رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے ایک دن اپنے مدرسے دے مفتی کولوں مسئلہ پوچھیا، عالم کولوں مسئلہ پوچھیا۔ آپ نے فرمایا استاد جی علم دے کنے معنی نے؟ خواجہ غلام فرید رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دے مدرسے دے بڑے وڈے مفتی، بڑے وڈے عالم، انہاں علم دے سارے معنی کر کے دسے، جتنے جتنے علم دے معنی نے، جو علم دے اصطلاحی معنی نے، شرعی معنی نے، لغوی معنی نے، انہاں دیاں شرعی تعریفاں نے ساریاں کر کے دتیاں۔ خواجہ غلام فرید نے فرمایا نہیں استاد جی ایک معنی رہندا ہے جڑا تسی نہیں دس سکدے۔ آپ سرکار دے استاد خواجہ غلام فرید رحمت اللہ تعالی علیہ دے مدرسے دے استاد آپ سرکار پریشان ہو کے درس دے وچوں باہر نکل دے جا رہے نے۔ خواجہ غلام فرید سرکار دا پتر رستے دے اندر ملیا، انہیں جدو ویکھیا ساڈے درس دے استاد پریشان نے، انہیں پوچھا استاد جی خیر تے ہے آج کوئی نواں مسئلہ تے نہیں آیا جندہ آپ دے کول حل کوئی نہیں؟ او استاد آکھن لگے تھوڑے والد صاحب نے نواں مسئلہ پوچھا ہے، علم دا معنی پوچھا ہے، میں سارے علم دے معنی کر کے دسے نے، لیکن کوئی معنی ایسا نہیں جڑا میں نہ دسیا ہوئے۔ او اجے تک بھی آکھ رہے نے ایک معنی رہندا ہے، ایک معنی رہندا ہے۔ خواجہ غلام فرید دے پتر نے اپنے درس دے استاد نو مسئلہ دسیا، عرض کیتی استاد جی تساں او معنی دسے نے جنہ دا تعلق قال نالے، اے او معنی ہے جن دا تعلق حال نالے۔ آپ دے شگرد نے خواجہ غلام فرید دے پتر نے دسیا، عرض کیتی استاد جی علم دے سارے معنی تساں دسے نے، لیکن علم دا ایک معنی ادب ہے، او ادب والا معنی اوہی ہے جڑا حضرت اسماعیل علیہ السلام نے جواب دیتا سی۔ کسے درس دے اندر نہیں پڑھے، کوئی علم نہیں پڑھے، لیکن اس دے باوجود عرض کیتی ستجدنی انشاء اللہ من الصابرین۔ خواجہ غلام فرید رحمت اللہ تعالیٰ آپ سرکار نے اپنے مدرسے دے استاداں کو مسئلہ پوچھا، استاد خواجہ غلام فرید نے لیکن آپ دے درس سے جو پڑھان دے ہے انہاں استاداں علم دے سارے معنی کر کے دسے، علم دے لغوی معنی، اصطلاحی معنی، شرعی معنی، جو قرآن حدیث نال بن دے ہے۔ تے خواجہ غلام فرید نے فرمایا نہیں استاد جی یہ معنی نہیں، میں کوئی اور معنی پوچھتا پہ۔ استاد پریشان ہو کے باہر نکلے تو خواجہ غلام فرید دا پتر راہ وچ ملیا تے اس جدوں ویکھیا نا ساڈے درس دے استاد پریشان نے، ہو سکے استاد جی خیر تے ہے تے آپ سرکار نے فرمایا تواڈے والد صاحب میرے کولوں پوچھیا ایک مسئلہ، میں علم دے سارے معنی کر کے دس چھڑے نے جننے ایک معنی ہوندے ہے لیکن وہ آندے نے بھی معنی نہیں۔ خواجہ غلام فرید رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دے پتر نے دسیا لے استاد جی ہن جا کے انہاں نو جواب دیوے علم دا ایک معنی ادب ہے، جے جواب اٹھایا انہیں تو پھر آکھیا ذوق نال بولو سبحان اللہ۔ علم دا ایک معنی ادب ہوندا ہے، جیڑا علم ادب بھی بندے نو نہ سکھا سکدا ہوے اس علم یا تعلیم دی پھر کوئی لوڑ نہیں۔ جیڑا علم جیڑی تعلیم بندے نو ادب نہ سکھا سکتی ہوے، استاد دا ادب، ماں پیو دا ادب، صحابہ دا ادب، اہل بیت دا ادب، حضور دا ادب، قرآن دا ادب، اللہ دی ہر نسبت والی شے دا ادب،
کوئی نہیں سمجھ آئی جیڑی تعلیم بندے نو بندہ نہ بنا سکتی ہوئے اس تعلیم کا کوئی فائدہ نہیں. علم دا ایک معنی ادب ہے. اور اس آیت تو صوفیاء نے مسئلہ جڑا نا اس دی تخریج کیتی, اس دا اخراج کیتا جڑا اللہ فرمایا نا فبشرناہ بغلام حلیم. اساں حضرت ابراہیم خلیل نو ایک پتر دیتا ہے جڑا بڑے حلم تے بڑے حوصلے والا ہے. او اس حلم تو مراد ادب ہے. حضرت اسماعیل تو دنیا ویکھی نہیں, ایک دن بھی کسے درس وچ نہیں گئے, کسے مدرسے وچ نہیں پڑھے, کسے استاد کول نہیں پڑھے. لیکن جدو حضرت ابراہیم خلیل نے پوچھا نا پترا تیری کی رضا ہے, حضرت اسماعیل اگو سر نہیں چایا, کیونکہ آپ سرکار نو پتا اللہ پہلو ہی فرمایا اساں ابراہیم نو پتر او دینا جڑا علم والا پتر ہوے, کہ او علم ادب والا علم ہے. حضرت اسماعیل علیہ السلام نے عرض کی تھی یا بت فلما تمر ستجدنی انشاءاللہ من الصابرین. حضرت اسماعیل نے بھی نہیں فرمایا بتسی مین صبر کرن والا پاؤ گے, آپ نے فرمایا مین صبر کرن والے لوگاں دے وچوں صبر کرن والا پاؤ گے. یعنی ان دا مطلب ہے حضرت اسماعیل دے سامنے پہلو اللہ دے نیک بندیاں دا ایک گروہ آیا ہے جڑے ہائے اللہ دے صبر تے شکر کرن والے بندے. حضرت اسماعیل علیہ السلام نے جدو انہاں ویکھے کہ اس وقت آپ نے فرمایا ستجدنی انشاءاللہ من الصابرین. ابو جی تسی پریشان نہ ہوو, جو اللہ دا حکم آیا ہے ان دے مطابق عمل کرو, ان قریب انہاں لوگاں وچوں پاؤ گے جڑے اللہ دا صبر تے شکر کرن والے بندے نے. اس تو اگے میرا دل مٹھا مٹھا سید والے دیکھو جی گلاں کر لواں گے, وقت کافی ہو گیا. اللہ سونا اپنے پاک حبیب سرکار دا صدقہ. اچھا ہن یہ کی مطلب نکلیا قربانی دا اصل مقصد کی ہے؟ 20,000 پتی پا کے قربانی کرنا بڑی سوکھی ہے, بتیرے بندے کر لیندے نے. اصل جیڑی قربانی دا مقصد تے راز ہے نا, وہ اس قربانی دے پیچھے وڈی حکمت تے راز ہے. حضرت ابراہیم خلیل تے ساری زندگی قربانیاں گزاری ہے. پہلو اپنی جان دی قربانی دیتی ہے, پھر اپنی اولاد دی قربانی دیتی ہے, پھر آپ سرکار نے اپنی بی بی پاک نو, اگرچہ اللہ ہر تھان تے آپ نو بچاندا رہا. حضرت ابراہیم خلیل اپنی جان دی قربانی دین لگی, اللہ صحیح سلامت واپس لیندا. اپنی اولاد نو اللہ دے راہ تو قربان کیتا, اللہ صحیح سلامت واپس لیندا. اور یہ تے پھر اللہ دا وعدہ ہے, رب ہر میدان وچ کامیاب کرے گا. جیڑا بندہ بھی حضور دے دین واسطے اپنی جان مال اولاد ہر شے دا نذرانہ پیش کرنا چاہے, جے وہ شہید ہوئے تاں بھی کامیاب ہے, جے جج بچ کے واپس آ جائے تاں بھی غازی بن کے کامیاب ہے. تمہیں صورتہ کامیاب تے مومن ہی ہوندہ ہے نا. جے مر جائے تاں شہید تاں بھی یہی کامیاب, جے بچ جائے تے غازی تاں بھی یہی کامیاب. اے اللہ دا وعدہ ہے. اپنی جان دی بھی قربانی دیو, اپنی مال دی بھی قربانی دیو, اپنی اولاداں دی بھی قربانی دیو, اپنی اولاداں دین پڑھاؤ, اپنی اولاداں ادب سکھاؤ, استاداں دا ادب سکھاؤ. شیخ سعدی شرازی رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار فرماندے نے سعدیہ شرازیہ سبق مدے کم ذات را. آپ فرماندے نے گھٹیا ذات دے بندے نے سبق بھی نہیں دینا چاہیے. کمینہ جدو وڈا ہوندا ہے استادہ نہیں بھوکدا ہے. گھٹیا ذات دے بندے انشاءاللہ سبق بھی بندہ نہ پڑھا بوے. جڑا بندہ استاد دا ادب نہیں نہ کر سکدا وہ کسے میدان وچ کامیاب نہیں ہے. گل لکھ لو, گھٹیا ذات بندے نو سبق دینا. میاں شیر محمد شیخ پوری رحمت اللہ تعالیٰ علیہ صوفیاء دا نظریہ ہے. آپ فرماندے ہیں گھٹیا ذات دے بندے سبق نہ دیتا کرو. سعدیہ شرازیہ سبق مدے کم ذات را. جے کم ذات نو سبق دے ویے نا تے وڈا ہو کے استاداں دے بارے بکواس کردا ہے. گھٹیا ذات دے بندے سبق نہیں دینا چاہیے. سبق بھی بندہ ہون دے وے, شاگرد بھی بندہ ہون بناوے جڑا کم از کم استاد دا حیا تے کردا ہوے نا, جڑا استاد دا ادب تے کردا ہوے نا. اے علم دا معنی ہے جڑی تعلیم بندے نو ادب نہیں نہ سکھا سکدی, نہ استاد دا ادب, نہ ماں پیو دا ادب, نہ معاشرے وچ بڑے وڈیریاں دا ادب, نہ چھوٹے بچیاں نال پیار کرنے دا ادب, نہ اللہ دا ادب, نہ اللہ دے قرآن دا ادب, نہ اللہ دے رسولاں دا ادب, نہ نبیاں دا ادب, نہ ولیاں دا ادب. جیڑی تعلیم بندے نو بے ادبا بناوے نا وہ کوئی تعلیم نہیں. تعلیم ہوئی ہے جیڑی ہر شے دا ادب سکھا دے.